20000۔ واہ واہ۔ میں گدڑے نوں دالی نہ دیو تے جیندے ہووے سجن 1000۔ چنا تیری خیر ہووے، اے وس بھاویں دور وے، ہک میری یاد رکھیں سجنا ضرور وے۔ چنا تیری خیر، چنا تیری خیر۔ واہ جی واہ۔ کسے نوں کی پتہ ہوندا عشق والی پھاہی دا، اوہ دل دکھی ہوندا جیہڑا کیتے لائی دا۔ عمراں دا رونا سانوں ایہہ وی منظور اے، ہک میری یاد رکھیں سجنا ضرور وے۔ چنا تیری خیر، چنا تیری خیر۔ السلام علیکم۔ ایہہ جی ماجراں دی بولی وچ۔ ہاں جی۔ تہانوں میں سنا رہیا۔ اے منہوں آمنے سامنے کھانجن سندھی تھیرو، تے لٹھ بنانے لیٹ دی جو سئیاں دے وچیرو۔ السلام علیکم۔ تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ۔ روزانہ گاؤں کے ولاگ اور رہن سہن دیکھنے کے لیے ساڈے چینل نوں سبسکرائب کر لو۔ ساڈا چینل فیضان ولیج ولاگز 555۔ اج دریائے راوی دے ایریے دے وچ بابا جی دی مٹھی آواز دے وچ بابا جہانگیر ترانہ صاحب ساڈے نال موجود نیں تے سائیں اختر دا اک گیت جیہڑا ہے نا، چنا تیری خیر ہووے، بابا جہانگیر دی آواز وچ، آؤ سنیے۔ جی بابا جی۔ جی۔ سائیں اختر دا سانوں اک گیت سناؤ۔ جھنڈ یار دے نال نہ نیاں لایو تے دے جاندا درد 1000۔ واہ واہ۔ میں گدڑے نوں دالی نہ دیو تے جیندے ہووے سجن 1000۔ چنا تیری خیر ہووے، اے وس بھاویں دور وے، ہک میری یاد رکھیں سجنا ضرور وے۔ چنا تیری خیر، چنا تیری خیر۔ واہ جی واہ۔ کسے نوں کی پتہ ہوندا عشق والی پھاہی دا، اوہ دل دکھی ہوندا جیہڑا کیتے لائی دا۔ عمراں دا رونا سانوں ایہہ وی منظور اے، ہک میری یاد رکھیں سجنا ضرور وے۔ چنا تیری خیر، چنا تیری خیر۔ دل دین والیاں دا حق کدوں ہوندا ہوش، دس منظور ایتھے کسے دا کی دوش۔ جگ والا میلہ یارو، او بیڑی والا پور وے، ہک میری یاد رکھیں سجنا ضرور وے۔ چنا تیری خیر، چنا تیری خیر۔ کلی پھراں تیرے راہواں وچ، او ڈانواں ڈھول ماہی وے۔ دکھے بازاں دکھاں دے کے ہو گئے راہی وے۔ لکھیا جی لیکھاں وچ، واہ جی واہ، تیرا کی قصور وے۔ ہک میری یاد رکھیں سجنا ضرور وے۔ چنا تیری خیر، چنا تیری خیر۔ واہ جی واہ۔ چنا تیری خیر ہووے، بابا جہانگیر دی آواز وچ۔ تہانوں اج دا ولاگ پسند آیا ہوسی، سانوں کمنٹ کر کے دسنا اے بھئی اج دا ولاگ تہانوں کس طرح خوبصورت لگدے پئے نیں، کیلے لگے ہوئے نہر دے کنارے دے اُتے اُتے۔ بابا جی نے بڑی محنت کیتی ہوئی اے، آپدے ڈیرے نوں سجایا ہویا سو۔ ہیں فیضان؟ بابا جی نے آپدے ڈیرے نوں میں کیہا سجایا ہویا، ویکھ ایدھر درخت لائے ہوئے سی تے ایدھر کیلے لائے ہوئے سی۔ ایہہ کیلے نوں ویکھ لے، کیلے کیڈے وڈے وڈے لگے کھڑے نیں۔ دیسی کیلا۔ بابا جی نے ایتھے باغ لایا ہویا نہر دے کنارے دے اُتے۔ تے ہن ماشاءاللہ پٹ کے ایتھوں اگانہہ لائے سو۔ ہیں فیضان؟ ہاں جی۔ بابا واہوا رونق بنائی رکھدا اے آپدی، ہیں؟ ہاں جی۔ چنا تیری خیر ہووے، بابا جہانگیر دی آواز وچ۔ تہانوں اج دا ولاگ پسند آیا ہوسی، سانوں کمنٹ کر کے دسنا اے بھئی اج دا ولاگ تہانوں کس طرح دا لگا اے۔ تے پنجاب راوی دے بہت اچھے ولاگ بنانا تے تہاڈی خدمت وچ بھیجنا۔ ہن تہاڈے کولوں تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا اے، سانوں دعاواں یاد رکھنا اے۔ کل نویں ولاگ تے نویں ویڈیو دے نال تہاڈی خدمت پیش ہوساں۔ تب تک ساڈے نال جڑے رہنا۔ اللہ حافظ۔